مجلس ماتم کروائیں گے، مجلس ماتم کروائیں گے۔ کہتے ہیں کہ جس روز قیامت ہوگی کونین پہ اللہ کی رحمت ہوگی۔ عیسیٰ کو میرے مولا پڑھائیں گے نماز، 2 قدم آگے نبوت سے امامت ہوگی۔ 12ویں سرکار دی ذات ایک بلند صلوات سارے تکلیف ہو۔ ادھر میں سو جی۔ تنویر کبریا ہے سراپا حسین کا، ایک ربائی پڑھ رہے ہیں حسین بادشاہ دی شان وچ۔ تنویر کبریا ہے سراپا حسین کا، موسیٰ سے کہہ دو دیکھ لے جلوہ حسین کا۔ گل تسی بھی سنی ہے تے میں بھی کہ جناب یوسف نو ویکھ کے چند عورتاں نے ہتھاں تے چھریاں چلا لیاں، یہ گل ہے نا۔ حسین ہی ایڈے سن پتہ ہی نہ لگا، چھریاں چل گئیاں، مگر حسین بادشاہ دے حسن دی کیڑی گل کراں، ویکھیا بھی کسے نہیں تے کروڑاں بندے چھریاں چلا لیندے نے، اور ادوں ایک بار چلیاں سن ہن قیامت تک چل دیاں رہن گیاں۔ تنویر کبریا ہے سراپا حسین کا، موسیٰ سے کہہ دو دیکھ لے جلوہ حسین کا۔ اور انگلی تو کیا کاٹ کے رکھ دیتی اپنا سر، چہرہ جو دیکھ لیتی زلیخا حسین کا۔ سبحان اللہ، ایک نعرہ رل کے مارو مرشد امیر دے نام دا۔ بڑا مشکل سیالکوٹ تو میں عید نہ لایا، میں نے پتہ ہی نہیں سی۔ تے جے نہ پڑھا جے خطبہ فرض کرو میں نہیں پڑھتا خطبہ، پھر کی کرو گے؟ بسم اللہ، پتہ نہیں کہ محرم پڑھے ہے 6 جگہ تے زنجیر سے نہیں کیتی، یہ پرسے کیتے نے، صرف ذاکر نہیں عزادار بھی ہیں۔ تسی نیاز نہ دیا جے تے ان جی سن لو، میں نیاز نہیں لیندہ چاچا جی، تے خطبے تو بغیر ہی آج سن لو، قبول ہے میں؟ اعوذ باللہ استغفر من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات بلند آواز نہ پڑھو۔ آؤ ہو گیا خطبہ۔ قصیدہ پڑھن لگا میں، قبلہ غلام قمبر صاحب دا لکھیا آیا، پڑھا جانا؟ صلوات سارے پڑھو پھر رل کے ہو جائے آواز میں۔ ایک اور پڑھ لو صلوات ہو جائے آواز۔ مقدر بڑا ہے میری قوم کا، علیسیٰ جسے پیشوا مل گیا۔ مقدر بڑا ہے میری قوم کا، علیسیٰ
جسے پیشوا مل گیا مقدر بڑا ہے میری قوم کا علی سا جسے پیشوا مل گیا صلوات اونچی آواز نہ پڑھو سارے میرے کو عرض ہے کہ جڑے ذاکر ہوندے نے نہ بھی انسان ہوندے نے کوئی لوہے دے تا نہیں بنے اسی مومنین نو بھی پتہ ہونا چاہیے انہاں دناں وچ کی حالت ہے ذاکرین دی آپ تا نیازاں کھا کے آواز بہا کے لگے پھردے اسی تا سفر بھی کیتے نے پڑھے بھی ہاں ٹھیک ہے نا تے قبول کرنا چاہیے سانو جس حالت وچ بھی ہوئی ہے اگر نہ آتا تو تساں ہی گلاں کرنیاں سن نہیں آیا نا جھوٹ مار دینے تے آؤ کر دینے آ جاؤ تو تسی بھائی پھر تگڑے ہی بڑے 160 دی سپیڈ تے میں اتنے تواڈے کول پہنچیا 1 گھنٹے چ سیالکوٹ اگوں عادت ہو گئی ہے سانو شاید ذاکرین نال سدھے ہون دی بسم اللہ جو دل جے کردے رہو بھائی اسی تے نوکری چ مقدر بڑا ہے میری قوم کا سمجھ لیا لوگا علی سا جسے پیشوا مل گیا مقدر بڑا ہے میری قوم کا علی سا جسے پیشوا مل گیا مقدر بڑا سبحان اللہ قوم کا علی سا جسے پیشوا مل گیا مقدر بڑا ہے میری قوم کا علی سا جسے پیشوا مل گیا پھر نقش پا جس کے حق ڈھونڈتا وہ شیعوں کو ہے رہنما مل گیا سبحان اللہ حیر علی پھرے نقش پا جس کے حق ڈھونڈتا وہ شیعوں کو ہے رہنما مل گیا میں تیرا رجب دا شعر پڑھا لگا کہ تیرا رجب مرشد علی دے آن نال کنو کنو کی ملے ہے شعر ملازہ ہو ملا چکا بے کمالود اپنا ہوا آج پورا محمد کا سپنا ملا چکا بے کمالود اپنا ہوا آج پورا محمد کا سپنا خدا کو ولی مصطفیٰ کو وسیع نبیوں کو مشکل کشا مل گیا سبحان اللہ ایک صلوات مرشد علی دی ذات تے بلند آواز میں شعر دی میں تفصیل اچ نہیں جانا میں ڈائریکٹ شعر پڑھنے لگا میں نے پتہ ہے میرے نال زیادہ پڑھے لکھے حضرات تشریف فرماؤ نیاز حسین پوری توجہ پیغمبر کی کاشی بھور کو چلی معلوموں سے نکلا مدد یا علی سبحان اللہ سمجھ گئے ہو نا میں کیڑے موقع دا شعر پڑھ رہا ہوں حضرت نوح دی گل کر رہے ہیں پوری توجہ پیغمبر کی کاشتی بھور کو چلی محرموں سے نکلا مدد یا علی نجی ڈوبتے ڈوبتے بچ گئے کوئی تو انہیں نہ خدا مل گیا ایک نعرہ بھی مارو بھلا مولا علی بادشاہ
غدیر تو تمہیں سارے یاد ہی ہونی ہے کہ نہیں یاد؟ غدیر دی گل تو سارے یاد ہے نا۔ رسول اللہ نے لکھاں بندیاں کھلو کے آکھیا من کنت مولا ہو فہذا علی مولا۔ تے ایک بندہ اٹھیا اس آکھیا پہلو آپ ساڑھے سر تے سوار سو ہن علی نو کر کے ٹر چلے ہو۔ میں تاں مننا گا جے اج ایتھے عذاب نازل ہوئے، جاندا سی کہ رحمت للعالمین دی موجودگی چ اللہ عذاب نازل نہیں کردا، تاں ہی طلب کیتا سو ادھروں عذاب نے منگیا ہے، مگر اللہ نے دسیا کہ علی دے دشمن نو میں رسول دے کول بھی معاف نہیں کرنا۔ ادھروں نے طلب کیتا ہے عذاب، ادھروں ہویا کی ہے لگا سر پہ بات ہے تو یوں گر پڑا ہو دیوار سے جیسے کتا گرا۔ لگا سر پہ بات ہے تو یوں گر پڑا ہو دیوار سے جیسے کتا گرا۔ اسی وقت مل ان کو دوستو علی دشمنی کا مزہ مل گیا۔ سبحان اللہ۔ صلوات اچھے آواز نہ پڑھو سائیاں دے ذات دے سارے حسین بادشاہ دا محرم 10 محرم تک سی، 11 محرم تو علی دیاں دھیاں دا محرم شروع ہے۔ اے اوکھے دن نے بطول دیاں دھیاں تھے۔ حسین بادشاہ دا سر تن تو جدا ہون تو بعد حق تا بندہ سی جو مسلمان پر چاندے علی دیاں دھیاں نو، مگر اوتھے ہویا کی کربلا ہے ویکھی میرے پاس غریبوں کے خیمے جلائے گئے، یتیموں کو چاٹے لگائے گئے۔ غریبوں کے خیمے جلائے گئے، یتیموں کو چاٹے لگائے گئے۔ نبی زادیوں کی ردا چھین کر مسلمان بتا تجھ کو کیا مل گیا۔ ہائے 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 زادیوں کی ردا چھین کر مسلمان بتا تجھ کو کیا مل گیا۔ اکھاں صاف کر کے ایک صلوات پڑھو سید ذات دے سارے پوچھو تقریباً کتنا کو پڑھ لوں گا؟ ٹھیک ہو گیا، پڑھ لو ایک صلوات اور سید ذات دے سید الساجدین دا زمانہ ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، گھبراہٹ نہیں گیا نا؟ 1-2 منٹ دی گل کر کے قصیدہ پڑھن لگا۔ جناب سجاد دا زمانہ ایک مومن ہے بہت غریب، حکم کرو، ایک مومن ہے بہت غریب، ایڈا غریب کہ اکثر وہ خارج فاقے ہوندے سن۔ آپ مومن ہے مگر وہ بیوی مومنہ نہیں۔ روزانہ اپنے بچیاں نو بیوی دے سامنے بہا کے ایک درس دیتا سی کہ میرے بچے ساڑھے مرشد مدینے والے سید بڑے بڑے لجپال نے، اونا تو بڑا لجپال اللہ کائنات تے بنایا ہی نہیں۔ توجہ ہے؟ کی سبق دیندہ سی کہ ساڑھے مرشد مدینے والے سید بڑے بڑے لجپال نے تے اونا تو بڑا لجپال اللہ
بنایا ہی نہیں۔ ایک دن جو فاقہ آیا وہی بیوی آخیا روز بچیاں نو سبق دینا ہے، ساڈے مرشد بڑے لجپال نے، جے ایڈے وڈے لجپال نے ساری غریبی نہیں کٹ سکتے؟ اس آخیا ساری دنیا دی وہی کٹتے ہیں۔ اس آخیا جا پھر اپنے مرشد نو آکھ ساری غریبی کڈے۔ عورت دے آکھے لگ کے ٹر پیا، چند قدم دور جا کے ذہن وچ گل آئی کہ جاہل آدمی پاگل عورت دے آکھے لگ کے ٹر پیا، امام کول تاں جا جے امام تیرے حالات نہیں جان دیتا۔ تھوڑا جا بولی دے مجلس وچ ککھ نہیں ہوندا بندے نو، تھوڑا جا سائیاں دے ذکر وچ منیا کہ تسی زیادہ پڑھے لکھے حضرات ہو، مگر سائیاں دے ذکر وچ اگر بندہ آ کے بہ جائے تو وہ بولن وچ عزت ہے، چپ کرن وچ نہیں عزت۔ یہ حق دی گل جی، نہ تواڈے بولن نال میرا رزق ودنا ہے، نہ کوئی میرا کوئی مرتبہ ودنا ہے۔ سانو جنہ سائیاں دے دیتا وہ دے کے لیندے تو نہیں نا، اللہ جبال نے انہیں دے دیتا ہے۔ تے تسی بادشاہ اپنی نماز پڑھو تو میں اپنی پڑھا، تھوڑا جب بولو گے تو میں پڑھا گا۔ انج سونا لگتا سائیاں دا ذکر ویکھو نا، کوئی نعرہ مارو، کوئی صلوات، کوئی بندہ بولے کوئی جیو بھلے ہو۔ یہ گل سوچ کے واپس ہٹ آیا کہ سائیں تو جاندے نے، میں کنوں دساں۔ ایک دو دن بعد پھر کو فاقہ آیا، اج عورت نے ایک تانا دیتا، اس آخیا تو روز جھوٹ مارنا بچیاں نال، جے ایڈے وڈے لجپال نے تے جا اپنے مرشد نو ساری غریبی کڈن۔ پھر ٹر پیا، تھوڑی دور جا کے پھر وہ گل ذہن وچ آئی کہ سائیں تے جاندے نے۔ اج واپس ہٹتا پیا، جا کنڈ پچھوں آواز آئی واپس نہ جا، مرشد دربار وچ بلا رہے ہیں۔ صدقے ویکھاں انج سونا لگدا ہے کہ بندہ جیو پہ حیدری سبحان اللہ۔ واپس ہٹیا تے ویکھیا تے سید الساجدین دا نوکر ہے، بادشاہ دے نوکر دی آواز آئی مرشد تینوں دربار وچ بلاندے پئے نے۔ آ کے سید دی قدم بوسی کیتی، سخیاں فرمایا اور روز جو ٹردا رہے ہیں تے پیچھے کیوں ہٹدا سا؟ اس آخیا جی ٹردا اس واسطے رہا کہ تمہیں پتہ ہے نا بھوک تنگ کر دی، عورت دے آ کے لگ کے ٹردا رہا، مگر تھوڑی دور آ کے پھر گل ذہن وچ آؤندی سی کہ تسی تو جانتے ہو، تمہیں میں کی دساں؟ بادشاہ فرمایا پھر تیری غریبی کڈ نہ دیاں؟ اس آخیا مولا بچے جی ہونی۔ بادشاہ فرمایا نوکر نو اندر میرا کھانا پیا ہے، وہ دے جو 2 روٹیاں چاک لے آ۔ یہ جمع دیاں سکیاں روٹیاں نے، اللہ جانے کڑک سکیاں کدوں دیاں۔ بادشاہ فرمایا روٹیاں لے جا، تیری غریبی دور ہے۔ اگر ہوندا کچے ایمان دا بندہ جویں ہوندے نے ضرور آندا غریبی پہ کٹ دیو یا مینوں بھی گھروں کڈاؤ۔ وہ سمجھ گیا ہے جو سید دے ہاتھ جو روٹیاں نہیں ہیں تخت سلیمان ہے۔ بسم اللہ پڑھ کے سید دے ہاتھ جو روٹیاں لیندا دعاواں دیندا ہویا ٹر پیا۔ گھر دے پاسے گل مک گئی، میں قصیدے تے آ گیا۔ رستے جا کے ویکھیا تے ایک مچھلی والا مچھلی دا ایک دانہ لٹکائی کھلا ہے، ہوکا کھلا دیندا جڑا اے مچھی لے گا اے بہت سستی ہے۔ اس آخیا ایڈی سستی ہے تو ایک روٹی تو لے لے، مچھی مینوں دے دے۔ اس روٹی لے لئی، مچھلی دے دیتی، لے کے ٹریا 2 قدم اگے نمک والی دکان آئی، انہوں آندا دوجی روٹی تو لے لے، تھوڑا جا نمک دے دے۔ مچھلی تے نمک چاہ کے گھر آیا، توجہ ویڑے چ پیر رکھیا، عورت دی نظر پئی۔ اس آخیا گیا امام کول؟ اس آخیا گیا، کیتی ہے سید غریبی دور؟ اطمینان نال آندا کر چھڈی نے۔ اس آخیا کیویں؟ اس آخیا پہلو مچھی پھڑ، بچیاں دا کھانا بنا، پھر تینوں آرام نال دسنا۔ اس چھری یا چاقو نال مچھی دا پیٹ چاک کیتا، جب مچھلی دے پیٹ چوں جواہرات نکلے۔
حیدری انج ہاتھ رکھ کے آدھی جلدی آ مچھی دے پیٹ چو جواہرات نکلے نو سکے جواہرات نہیں ساڑی غریبی نکل گئی ہے اچھے گلاں پہ کر دیں جا دروازے تے دکل باب ہویا آ کے ویکھیا تے روٹی ہے مچھلی لایا کھلا ہے اس آ کہ بھائی آ روٹی میں تو نہیں کھا سکتا اے تو واپس لے تے مچھی میں تینوں معاف کی تھی اجے روٹی لے کے بیٹھا نہیں جا دروازے تے پھر دکل باب ہویا میں نتیجے دے آ گیا آ کے ویکھیا تے وہ نمک والا ہے انہیں آکھیا بھائی آ روٹی میں تو نہیں کھا سکیا اے تو واپس لے لے تے نمک میں تینوں معاف کیتا اجے دوویں روٹیاں لے کے بیٹھا نہیں جا دروازے تے پھر دکل باب ہویا آ کے ویکھے تے سید ساجدین دا وہ نوکر آیا کھلا ہے سید نوکر دی آواز آئی مرشد پہنتے نہیں تیرا کم ہو گیا ہے ساڑیاں روٹیاں واپس کر دی ایک نعرہ ترال کے مارو میرے مرشد امیر دلام سبحان اللہ اے دیتی ہوئی شے واپس نہیں لیں دے مگر جوان دیاں روٹیاں صرف خوراک ہی سجدہ دی ہیں ایک سلوات اچھے آواز نہ پڑھو سارے قصیدہ پڑھنے لگا اپنے والد گرامی دا لکھیا ہویا پنجابی زبان دا اگے بھی قصیدہ اپنے بڑے ابا جی دا ہی پڑھے ہے وہ قصیدہ بھی انہاں لوگاں دا لکھے نے جڑے ٹر گئے دنیا تو کمبر صاحب قبلہ دا قصیدہ لکھیا ہوئے میں پڑھے ہے ان میں اپنے والد گرامی دا قصیدہ پڑھنے لگا سب دا لیے سردار تینو کیویں سمجھاوے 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 سارے زمانے دے بھلیا تو پوچھ لے آدم تو سرور دئی نبیہ تو پوچھ لے سب دا لیے سردار تینو کیویں سمجھاوے صلوات پڑھو مل کے آل محمد ذات چند بندے رل کے مشورہ کیتا ایک جیون دا بندہ کفن اچ پاؤ علی کو لے جاؤ آکھو یا علی بندہ مر گیا ہے جنازہ پڑھاؤ وہ کفن اچ پا کے چاہ کے لے یا علی بندہ مر گیا جنازہ پڑھاؤ سرکار فرمایا سوچ کے گل کرو میں مولوی نہیں میں علی ہاں آدر مر جو گیا ہے تھوڑا جا ہولی گل کرنا پڑھاؤ جنازہ اس آکھیا جی پڑھاؤ سرکار فرمایا میں مولوی نہیں پھر سوچ لے انا علی ابن ابی طالب آدم مر جو گیا ہے سرکار فرمایا لے پھر ہون مر گئی ہے ہی رکھ سو اگے جنازہ شروع ہو گیا یارو دا کھنگورے ماردا رہا ہو تو ہلیا بھی نہ جنازہ مک گیا یارو دا دوڑیا بازو طلاب کے آدھا یار ہنتا اٹھ جڑے ویلے اس آکھے یار ہنتا اٹھ مرشد علی یہ دے پاس وے کیا دن یار تیرا اپنی مرضی نا کفن وچ وڑے آئے پہلے میں کو مارے آئے پھر جنازہ پڑھے آئے تھوڑا جا جاگو گے تو پھر مزہ آئے گا نا حیدری یار تیرا اپنی مرضی نا کفن وچ وڑے آئے پہلے میں کو مارے آئے پھر جنازہ پڑھے آئے کیونکہ میں صاحب عمر ہاں کر سکنا جو چاہا ہنتے کو بے اکلا اور ایک گل ڈسدا
किवें समझावां हैदरी सलवात एक बड़ो मिल के मुर्शिद अली दी जात ते बुलंद आवाज में सा सखी सलमान गैन कबर विच जान दियो ना पाक सैयदा दे बूहे ते दाढ़ी नाल बुखारी देवन वाला सादात नू जिवें सलमान मन्निया ना इंज मनना चाहिए। असी सारे सईदां दे पुत्ते हाँ नौकर जो है सादात दे पूरी कायनात उत्ते अगर सरदार कोई है तो सिर्फ सैयद ने बाकी को जिड्डा भी चौधरी असी नौकरी हैं। ये हक और सच की गल है। अक्सर मैं मैंबर ते आना अपने जामतियां नू ये इबादत समझदे आया कि सादात नू इंज मन जिवें सखी सलमान मन्निया। एक बंदे आख्या सलमान दस अली बादशाह का दरवाज़ा लकड़ी का कि लोहे का? ये मुँह ते चाट मार गया दिन तौबा कर बूहे अल कदी मैं वेख्या जो मैनू पता हो। समझ आ रही है ना मेरी गल दी? पे सादात नू पाक हुसैन दा वास्ता जे इंज मनो जिवें सखी सलमान मन्निया। अगर इत्थे भी इज्जत लैनी जे ते अगां भी लैनी है तां ही मिलनी है जे सईदां दे नौकर बन के रवांगे। ठीक कह रहे हैं? घबरा तो नहीं गए ना? सलवात की कुछ आवाज़ ना पढ़ो साइयां दी दात। मुनकर नकीर आ गए हर कबर ते आउंदे ने वो जेड़ा सवाल करते ने सलमान हसदे ने जवाब नहीं देंदे। उन्हें आख्या भी या तो इनू मौत की बेहोशी है जे सही होया ही नहीं या ये बहाने करता है या ये बीमार है। तवज्जो है ना मेरे पास? जिहड़े फरिश्तियां गल्लां कीतियां लगदा ही झूठ मौत दी बेहोशी अपने बारे कबर दे विच गल फरिश्ते दी सुन के सर सलमान ने चाया के हंस के फरमाया मैं सुन लईए सुन मेरे नाए बेहोशी है नाए बीमारी है नाए बहाना है नाए मकारी है हुबे अली नाए खुमार तेनू किवें समझावां। बस चंद मिनट जिक्र मसाइब अखी जानन ते 1400 मील दी थकी हुई सैन जानन। एक आंसू के इवज मिलता है घर फिरदौस का किस कदर शबीर ने जन्नत को सस्ता कर दिया। पूरी कायनात इस कोई ऐसी इबादत विखा कि मिट्टी ते बह के एक अथरू हुसैन हाय हुसैन करके रोवन दा अजर। इस कीमत का तुहानू शायद मैनू भी नहीं पता किसी को भी नहीं पता। एक रुबाई है बड़ी इस अथरू दे शान विच। मेरा आंसू शाह मजलूम की गमखारी में 2 कदम आगे है सजदों से भी खुददारी में। मेरा आंसू शाह मजलूम की गमखारी में 2 कदम आगे है सजदों से भी खुददारी में। इस नगीने की सुलेमान ना पूछ कीमत तख्त बिक जाएगा आंसू की खरीदारी में। बड़ा महंगा जा अथरू है। शाम तो 9 मिल बार अली दियां धियां रुकियां। कितनी भी देर तक आ बेफिक्र हो जाओ सुबह जो भावें कल लौन मसाइब नहीं छड्डांगा। देखना मेरे पास
شام تو 9 میل بار بطول دیاں دھیاں دا چلدا چلدا قافلہ رکیا. وقتا کھاں کنے میل بار 9 میل بار. میں چلدا چلدا قافلہ جو رکیا میری سین دی آواز آئی وہ میرا کنڈیاں تے ٹرن والا بچڑا وہ میرا بیمار پتر سجاد رک کیوں گیا ہے. اگے تے عادت آئی پاک سجاد دی جدوں بھی پھپھی نال گل کیتی سو محمل اللہ ویکھ کے اج اتے نس ڈٹھا تلے منہ کر کے آدھے نے ڈاٹھا مجبور ہاں. بی بی سوچیا میرا پتر میرے پاس سے ویدھا کیوں نہیں. بی بی غور کر کے ڈٹھا کیا نظر ہے سجاد دے پیران تے خون دے چپکے پہ ڈالتے. بی بی زینب دی کوک آئی پھوپھی مر جائی رات کیوں رو لگ پیا. سجاد رات بھریاں آکھی چاہیاں پھوپھی دے پاسے ویکھ کے آدھا اساں پیو پتراں تے کوں آکھیا ہا پھوپھی وچ وطن دے رہ پو اج پیدل ٹرن دا حکم ڈھیائی ہن جلدی اٹھ دو لہ بی بی آدھی سجاد تے میں حسین نو بچاون واسطے اللہ دے دین واسطے ایک بازار آنا ہے لکھ بازار ہون تے میں علی دی دیاں میں صدقے جاؤں اتھوں لہ کے 9 میل علی دیاں دیاں ٹر دیاں آئیاں. اے دن سوچ کے رون دے نہیں بڑیاں اوکھیاں نے علی دیاں دیاں اس ویلے بازار بازار گلی گلی موڑ موڑ تے براد سیدے نو بچاون لئی خطبے پہ دے. اے 9 میل او بیبیاں پیاں ٹردیاں نے جنہاں نو مسلے تک کنیزاں لے جاندیاں سن جنہاں دے قرآن دا ورق کنیزاں پردان. میں صدقے جا ٹردیاں آئیاں سوکے حمیدیہ تے آ کے وقت رکیاں. تو آڈے چو کوئی شام دا زوار بیٹھے کوئی نہیں گیا شام تو آڈے چو میں گیا. حسین بادشاہ اتنی دیر موت نہ دیں جدوں تک تو انہوں میں زیارت نہ کرا دیں. لجپال حسین سردار اس دن دا صدقہ جڑے جڑے بھی نہیں گئے انہی دیر سائیں موت نہ دیں جب تک اپنے دران دی زیارت نہ کروا دیں. میں گیا چاچا جی میں نے تو اڈے پاک اتھروان دی قصبے اس بازار اچ آج بھی شریف آدمی نظر چاہ کے نہیں ٹر سکتا. ایڈا اوکھا بازار ہے بازار شام. اس سوکے حمیدیہ تے آ کے پھر حکم ہویا جو قیدی انواع کو اتھے کھلون پچھو میرے کلو انتصار پچھو جو ٹردیاں آئیاں اتھے کیوں کھلوتیاں. حاکم دا حکم آیا قیدی انواع کو اتھے کھلون سانو بازار سجا لین دے ہو. ہائے استقبال پہ آمدائی علی دیاں دیاں بازار سائدے رہے روشنیاں ادریاں چراغ بلتے رہے تماشائی کٹھے ہوندے رہے. میرے بعد بھی عالم پڑھنے نے ویسے بھی علماء دے سر تے قرآن رکھ کے پوچھ لینا انہاں کمینیاں دفتاں دے کے 4 چفیریوں بدماش کٹھے کی تھے. ہائے ہائے جنہیں سارے کتے کٹھے ہو گئے. حاکم دا حکم ہے قیدی انواع کو آمن اس جگہ تے پاک علی دی نے 4 گلاں کیتیاں. بی بی فرمایا میرا پہلا سوال ہے مینوں اس بازار چو نہ گزارو. کیوں اتے شرابیاں دا کٹھے تے میں علی دی دیاں. انہاں آکھیا نا منظور. بی بی فرمایا بات میرا دوجا سوال ہے بتیاں بجھاؤ جا. اے آدھے نے نا منظور. بڑا بی بی آدھی یہ چادرہ چڑھے ہو
اے آدھے نے نامنظور چوتھا سوال بڑا اوکھا ہے. بی بی فرمایا میرا چوتھا سوال ہے ساڑھے گردنہ تو ہاتھ کھولو. اسی ہتھا نہ منہ لکا کے لگ بچا ہے. انہا کہ علی دی دھی تیرے چارے سوال نامنظور ہیں. نامنظور دی آواز آئی جب میری سین نو جلالت آئی. چہرے تے غصہ آیا. بی بی فرمایا میں نہیں ٹر دی. میں بینی یا میں نو کون ٹور دے میں علی دی دھیاں. تو سان لوگا میں نو کہہ دی سمجھے میں تا بھرا دی محبت اچ کہتا رہا. میں نہیں ٹر دی. جلے بی بی بار بار آکھا نا میں نہیں ٹر دی. شام حلی ہے. زلزلہ جو آیا جناب سجاد پھپی دے کن منہ لا کے آدن پھپی جڑا میرے بابے نال وعدہ کیتے بھول گئے. تیرا میرے بابے نال وعدہ ہی کربلا تم فتح کر شام میں کرے شام. میرے بابے کربلا فتح کی تھی چڑھائی کر کے ہٹتی پئی ہیں. ہکلا دا چپ کر کے پتر دا منہ ویدھی رہی. وقت خولے والے فرما دینے او میرا قیدی بچڑا جے تواڈے دو ماں پیو پتران دی یہ مرضی ہے میں بازار اس داخل ہونی ہوں. ناد علی پڑھ کے میری سین نے پہلا قدم بازار اس رکھے. میں سین دا قدم ہے جو تو پتھران دا میل ہے. پتھران دا زور جو ہے حسین سانگ تے اکھا مد کی دیا. بی بی زینب بھرا دے پاسے بے کیا دی وے بطول دا بچڑا میں 70 قدم تے کھلو کے تیرے قاتل گن دی رہی ہاں. اج تم ہی اکھاں کھول کے بہن دے قاتل گن میں بھی رہا. اگر کوئی سید بیٹھا ہے تو تواڈی نگرانی دا پترا میں نو معاف کرنا جملہ میں لکا نہیں سکتا. پتھران دا زور اچ ایک پتھر ایک معصومہ دے ساری چ لگا ہے. مخدومہ دا سر پھٹے ہے منہ تے خون نام لواچا جناب علی اکبر دی پاک اماں منہ تے جو خون آیا نا حسین دے پاسے بے کیا دے بطول دا بچڑا ہن راضی ہیں. اکبر دی سانگ ماں تے جھک گئی آواز اماں میرے بابے نو گلے نہ ڈے. تو کلی نہیں تیرے نال بطول دیاں دھیاں ہی ٹر دیاں دیاں. ٹر دے آئے سید. بازار شام بڑا اوکھا بازار ہے. ایک گلی دا موڑا ہے. ایک مکان دی چھت تے عورت اون دے ہاتھ وچ پتھر ہے. میں صدقے جاواں نال دی عورت اس نو آدھی مار آدھی کنو مارا. آواز آئی او جڑی میلیاں کپڑے والے کہتے ہیں حسین دی سکی بہنی مار. استغفر اللہ. اے آدھی میں ہی کو نہ مرے سا تے کیا کو مرے سے آدھی او جڑا سر قرآن پہ پڑھ دے میں سر نو پتھر مرے سا. اس عورت دے گل جناب سکینہ سنی. پھپی دا دامن ہلا کے آدھی پھپی سنتی پئی ہیں او عورت میرے بابے نو پتھر مارو ہوئی. کوئی چارہ لگ دے اطلاع میرے بابے دا سر بچا. دیکھی میرے پاس ہے بی بی زینب منہ تو دال چائن عباس دے پاس سے وے کیا دیے غازی آج اگر عورت میرے بھیرانو پتھر مار گئی قیامت علی دن میں پوچھا سین داخلہ غازی دے سر نے سانگ تے چکر مارے غازی دا سر سانگ تو لتھا ہے. بی بی زینب دے پہلے چاپی آئے. غازی یاد ہے جیوے شام دے وچ آج حکم دیتا ہی وہ میں صدقے جاواں تے ایوے کربل وچ فرماوا نابل پالان چلو اٹھتے تے نہ ہاتھ وچ رسیاں تے نہ ہاتھ وچ رسیاں ٹر دیا آئیان. شام میں ایک محلہ ہے محلہ بنو خزائی یہودیاں دا محلہ ہے. جلے سیدزادیاں اس محلے چاہیاں نہیں کہ یہودی نے بازار وچ منادی کی تھی یہودی لوگ آؤ جنہ علی تو کو بدلے لے رہے.
علی دے پردے دار آگے نہ تو بدلے لو یہ اعلان کرنا یہودنا عورتاں پتھراں دیاں جھولیاں بھر کے کوٹھیاں تے چڑھیاں اجا انہاں پتھر مارے نہیں جا چٹی داڑی والا یہودی باہر آیا ہاتھ دا اشارہ کر کے آدھا کوئی پتھر نہ مارے کیوں ساڑی دشمنی علی نال ہے مینوں پتہ کرن دیو متا انہاں چ بطول دیاں دھیاں ہون یہودی دوڑ دا آیا جناب سجاد دا موڑھا ہلا کے آدھا قیدی انہیں ہاتھ دا اشارہ کر کے آدھا بطول دیاں دیاں سیدہ دا اے زہرا دیاں دیاں یہودی ڈر گیا کم لگ پہ آسمان الوے کیا دے رب موسیٰ میں زندگی جیڑا بھی گناہ کیتا ہے بے شک میں نو معاف نہ کر مگر جیڑا میں مخدومہ والا ہاتھ کیتا ہے نا اس اشارے دی میں معافی مانگنا آکے آدھا کوئی پتھر نہ مارے ساڑی دشمنی علی نہ لے اگر کو وکری دی علی دی ہوں دی اسا بدلہ لیں دے اس دا گل کرنا جا قیدنا دی قطاری چون 7ویں نمبر چو جناب رقیہ عباس دی بہن وکری ہو گئی بی بی رقیہ دی آواز ہے یہ میں وکری دی علی دی ہاں زینب دی خدمت کارا دیساں پیو دے بدلے خوش تھی کہ توڑے کڑیاں وچلا چارا ہو میں صدقے جاواں اوکھا بازار دراز کر کے میں اگے دعا کی تھی انشاءاللہ ٹر جاؤ شام جس جگہ تے کھلو کہ میری سین نے 3 بار سورج چڑھتا ڈٹھا ہے تے لیندا ڈٹھا ہے 15 اذانہ میری سین نے انہاں قدمہ تے کھلو کے ایک کو بازار سنیاں جتھے کھلو کے سنیاں اتھو میں گن کے ویکھے ہے 70 قدم یزید کتے دا دربار ہے سامنے بالکل دربار ہے 70 قدم تھے انہاں 17 قدمہ چلی دی دینوں 3 راتاں تے 3 دن لہ گئے ایدوں تے بڑا مسائب میں کیڑا پڑھا 15 بانگاں بطول دی تھی نے اس سے جگہ تے کھلو کے سنیاں دربار چ داخل ہوئے تبل پہ بچ دن رقاصہ عورتاں رقص پہیاں کریں دیاں محمد دیاں دیاں چپ کر کے دیوار نل کھڑیاں جب بندیاں چک بندہ باہر آ گیا دا یزید تیرا ساڑھے نال وعدہ ہی جو کربلا دی جنگ دے بعد انعام دے سا میں نو انعام دے اس آکھیا تو کی کیتا ہے کربلا ہی یہ آدھا میں زینب دا مان مارے ہے میں عباس دا قاتل سید زادیاں کھلوتیاں نہیں پوچھ لے جدو غازی زین تو لتھا ہے سیدان دے ادھے بال سن کے مر گیا میں صدقے جاواں وہ میں قربان جاواں اس کتے آکھیا انعام لے اس آکھیا انعام تھوڑا ہے میں نو رائے دی جاگیر دے انعام اس زمین تے سٹیا ہے اللہ دے شان نے نا غازی دا قاتل انعام تو رستا ہے پیا عباس دیاں بہناں بیدیاں بھی ہائے ہائے وہ میں صدقے جاواں اے انعام لے کے دفع ہویا ہے جے ایک بندہ ہور بندیاں چو باہر آیا ہے ایک کون ہے ایک کتا شہزادہ علی اکبر دا قاتل ہے آگے آدھا مینوں بھی انعام دے یہ آدھا تو کی کیتا آدھا شاگرد عباس دا زین تو لایا ہے میں زور شباب دا لا کے میں تو لے وزن علی اکبر دا بہو موکھا سانگ تے جا کے آدھا شبیر دا مارن سوکھا ہا پچھ شمر تو قسم چوا کے کیوں جو پتر رسول دا مک گیا ہا اکبر دی لاش تے ہاں میں صدقے تیرے پٹن واسطے جس واسطے میں محنت کرنا پیا وہ بند میں ہن پڑھ لگا ویکھی میرے پاسے ایک بندہ ہور بندیاں چو باہر آیا بس ایو میرا آخری بند دے تے میں سلام کر لگا اتنی ڈیوٹی میری قبول فرمانا ادا میں نا نہیں لینا گل کرانگا آپ پہ سمجھ جائیں جدو ایک کتا بندیاں چو باہر آیا ہے حسین دی چھوٹی تھی پوپی دی کٹ پیچھے ہو سمجھ گئے ہو اے کون ہے اے شمر کتا ہے آکے آدھا میں نو رائے دی جاگیر دے حسین دا قاتل ہو ادھر رائے دی جاگیر انعام وڈا ہے تیرا کام چھوٹا ہے
آدھا چھوٹا کام ہے، میں حسین دا قاتل ہاں۔ آدھا کی ہویا جے تو حسین دا قاتل ہے؟ جڑے ویلے تو حسین نو مارے او دا ریا کوئی نہیں، او دے پتر مارے گئے، او دے بھرا، او دے بھتریجے، نالے تو ساڑے مقصد اچ کامیاب نہیں ہویا۔ آدھا حسین دے قتل تو بڑا اور تیرا کیڑا مقصد آئی؟ آدھا میرا مقصد ہے حسین دی نسل مکا۔ اس سجاد تے باکر جیوں دے کیوں نے؟ آدھا چایا خون آلودہ خنجر دوبارہ کہ شبیر دی نسل مکاواں، سجاد گلتے گل رکھے آئے اکبر دیاں پھپیاں۔ اس تو بڑا مسائب کیڑا پڑا؟ اے آدھا میرے ذہن چی یک دم خیال آیا ہے، تے نائی تے خنجر چلاواں، آپ مروے سی اندے سامنے کھڑ کے دی مادہ برکا۔ ہائے میں صدقے جا سینے تے ہاتھ مار کے آقا ہائے غربت۔ ایسا کہہ رائے دی جاگیر وڈائی نام ہے۔ کم تیرا چھوٹا ہے، جڑے دو مصرے میں باندھے پڑھ لگا ہیں، سن کے اگر تیری ہانج ڈیپ ہے تو مسکین نو دعا ضرور کری۔ ویکھی میرے پاسے میں نو پتہ ہے ہر دل اس قبر حسین تے رومنی آئے بیٹھے ہو۔ اوکھی گالے مسائب دی آوازی وڈائی نام کیوں مانگنا؟ جلے تو ماریا اس لئے ترے ہی کوئی نہیں حسین تھا، تے زخمی ایڈے جو سینے دی ہوا کنڈ پچھو پہ لنگ دی ہنس۔ کتا دے غلط آنائے حسین دا سارے تو وڈا رشتہ کو لئی۔ اے آدھا کیڑا؟ اے آدھا جڈا میں پہنچیا دوویں پیوتے تھی، تے بیٹھے ہک بینو گل لائی، رہیے ول ول چھڑ دی پیو دے گل تے میں چاٹا نال۔ مجلس ماتم کروائیں